علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ربی زدنی علما وربی زدنی فہما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ قال النبي صلى الله عليه وسلم الحسن والحسین شباب اہل الجنہ۔ آیاں لکھ ہنیریاں قہر دیاں کربلا دے خونی میدان اندر۔ آیاں لکھ ہنیریاں قہر دیاں کربلا دے خونی میدان اندر۔ پاویں سخت و سخت ازمائش ہے سی پورے ہوئے سن امتحان اندر۔ اور باطل حق دے دریا وچ روڑ دتا جمیں تن کے نے روڑ دے طوفان اندر۔ حسینیت لوگو اے سبق سکھام دیے کوفیت نہ منیو اس جہان اندر۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات
کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علامہ تصفون دی ذات واسطے خاص جو ساری کائنات دا پروردگار ہے، پوری دنیا دا نظام چلانے والا کلا رب ہے۔ درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، کائنات دے بادشاہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے۔ ہو سکتا ہے یہ جمعہ ساڑی زندگی دا آخری جمعہ ہوئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑی بھی نیکی کرنی ہے آخری سمجھ کے کریا کرو، پتہ نہیں دوبارہ موقع ملنا کہ نہیں ملنا۔ میں دعا کرنا اللہ میں جو کچھ بیان کراں اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ محرم اللہ دا مہینہ ہے اور اس مہینے دے اندر میں پہلے بھی دس چکیا اسلامی ساڑیاں یاداں، یکم محرم نو حضرت عمر دی شہادت دا دن ہے، اور 10 محرم والے دن نواسہ رسول جگر گوشائے بطول حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے۔ حضرات حضرت حسین انہ دا نام حسین ہے، انہ دی کنیت ابو عبداللہ ہے، انہ دا لقب شباب اہل الجنہ ہے۔ والد دا نام علی ابن طالب، والدہ دا نام فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم۔ پیدائش حضرت حسین دی ہجے ہوئی نہیں، ام الفضل نبی پاک علیہ السلام دی رشتے دے اندر چاچی لگ دے نے۔ فرمان دے اللہ دے رسول میں خواب دیکھیا ستیا ہویا کہ تواڈے جسم دا ایک ٹکڑا جیڑا الگ ہو گیا، تواڈے جسم دا ٹکڑا الگ ہو کے میرے ہتھاں دے اندر آ گیا، میں بہت پریشان ہاں، دی تعبیر دسو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ام فضل پریشان ہون دی کوئی گل نہیں، دی تعبیر ہے کہ اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا دے گا تے او دی پرورش تو کریں گی۔ پھر ایسا وقت آیا 4 ہجری والے دن، جدو 4 ہجری ہجرت دے 4 سال بعد اللہ پاک نے حضرت سیدہ فاطمہ تے بطن اندروں حضرت حسین نو پیدا فرمایا۔ حضرت حسین پیدا ہوئے، نبی پاک علیہ السلام نو خبر ملی، حضرت آقا علیہ السلام سیدہ فاطمہ دے گھر اندر آئے۔ میرے نبی علیہ السلام جدوں گھر دے اندر آئے فرمایا ارونی ابنی میرا بیٹا منو پکڑاؤ۔ حضرت حسین نو نبی پاک علیہ السلام نے اپنے نواسے نو اٹھایا، فرمایا علی اس دا نام کی رکھیا ہے؟ فرمایا اللہ دے رسول میں اس بچے دا نام حرب رکھیا ہے، حرب۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادا نام حرم نہیں رکھنا، سمیتہو حسینہ، ادا نام اسا حسین رکھنا ہے، رضی اللہ تعالی آکھو رضی اللہ تعالی عنہ۔ حضرت حسین دا نام نبی پاک علیہ السلام نے خود رکھیا ہے، اور عقیقہ نبی علیہ السلام نے خود کیتا ہے حضرت حسین دا رضی اللہ تعالی عنہ۔ حضرات حضرت حسین او اہل بیت، حضرات او لوگ نے جنہاں نو اللہ پاک نے دنیا تے بڑیاں عزتاں دتیاں نے۔ نبی پاک علیہ السلام دے گھر والے ایک دا ذکر کیتا جائے،
کئی جمعے درکار نے میں اس اہل بیت دے ایک ہی شہزادے دا ذکر کرنا چاہنا جنہوں دنیا حضرت حسین کہندی ہے رضی اللہ تعالی عنہ۔ حضرات 60 ہجری ہجرت دے 60 سال بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جو نبی پاک علیہ السلام دے صحابی نے انہاں دی وفات ہوئی ہے۔ انہاں دی وفات تو بعد انہاں دا بیٹا یزید وقت دا حکمران بن گیا۔ جدو وقت دا حکمران بنیا حضرات مدینے دے اندر انہیں ایک خط لکھیا، فرمایا مدینے دے اندر جتنے بھی لوگ نے انہاں دے کولوں بیعت لئی جاوے، اور مدینے دا جڑا گورنر او دا نام مروان ہے، اس مروان نے خط لکھیا حضرت حسین نو، فرمایا حسین کو بیعت لو، عبداللہ بن عباس کو لو بیعت لو، عبداللہ بن زبیر کو لو بیعت لو۔ حضرت حسین دے جتنے بھی ساتھی نے انہاں دے کولوں بیعت لئی جائے تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرمان لگے، فرمایا میں یزید تے مطمئن کوئی نہیں جدوں تک میری یزید نال ملاقات نہ ہوئی میں او دی بیعت نہیں کرانگا۔ حضرات ایک گل کیتی تے حضرت محمد بن حنفیہ اے حضرت علی دے بیٹے نے انہاں دے نال حضرت حسین نے مشورہ کیتا، فرمایا میرے بھائی دسو مینوں کی کرنا چاہیے دا۔ محمد بن حنفیہ فرمان لگے تسی مکہ چلے جاؤ، انہاں لوگاں نے تانوں پریشان کرنا ایتھے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ مدینے دے اندر اپنی زندگی دے ایام بسر کر رہے نے۔ جدو مشورہ کیتا بڑی محبت دے نال، حقیقت دے اندر جو واقعہ کرب و بلا ہے شہادت حضرت حسین، حسین نو دنیا تے عزت ملی ہے، اور سب تو بڑا رتبہ جو شہادت والا ملیا حضرت حسین نو رضی اللہ تعالی عنہ۔ بڑی محبت نال ہم تن گوش ہو کے بیٹھنا، میری دعا ہے اللہ موت تے آنی ہے، اللہ سانوں میں شہادت والی موت نصیب فرما دے وے۔ بڑی عظمت ہے، فرمایا جڑا بندہ شہید ہو جاندا ہے او دا خون دا قطرہ زمین تے بعد اندر گردا ہے، اللہ پاک جنت دا داخلہ عطا کر دینے۔ اور جڑی آیت میں خطبہ دے اندر پڑھی ہے ادا ترجمہ اے ہوئی ہے، فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جاندے نے انہاں نو مردہ نہ آکھیا جے، بل احیاء ولاکن لا تشعرون، فرمایا او زندہ نے انہاں دی زندگیاں دا تانوں شعور نہیں، کتھے زندہ نے اللہ پاک دی ذات ہی جان دیئے۔ بڑی محبت نال سنیاں دے حسین مدینے دے اندر اپنی زندگی دے ایام بسر کر رہے نے۔ عزیزان من آمیریا مسلمان ویرا اس بات وال غور کرے آجے، توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مدینہ پاکے جتھے آمینہ دے لال لیٹے ہوئے نے، اور جتھے میرے مصطفیٰ اپنی زندگی گزار کے اما عائشہ دے حجرے دے اندر روزہ پاک دے اندر آرام فرمانے، میرے یقیرہ او ہوئی مدینہ شہر، اور جس مدینہ شہر دے نال میرے نبی محبت کریا کر دے، آقا پیار کریا کر دے، اور جس مدینہ مسجد نبوی نال میرے نبی دیاں محبتاں اور میرے پاک پیغمبر علیہ السلام دیاں یاداں حضرت حسین رضی اللہ تعالی عنہ اس علاقے دے اندر مدینے دے اندر اپنی زندگی گزارم دا مقصد وے، ایتھے نانا جان دیاں یاداں، ایتھے میرے نانا دیاں محبتاں، اور مدینے اہل مدینہ والے آل رسول نال محبت کرن والے نے، اے آل رسول نال پیار رکھن والے نے۔ میرے ابیرہ جدو مروان نے آکھیا حسین یزید دے حق
حق دے اندر بیعت کر لے امیر معاویہ وفات پا گئے یزید دے حق دے اندر حمایت کر دے اور سارے آنو آکھے آگے آوے امیر ابیرہ حضرت حسین نے انکار کر دیتا وے او لوگوں میں کسے یزید دے تڑے دی گل نہیں کرنا چاہنا حضرت حسین نے آکھیا یزید دیاں فلاں فلاں گلاں میں نہیں ماندا یزید کوئی چنگا بندہ نہیں میں ادے حق دے اندر بیعت نہیں کر سکدا امیر ابیرہ حضرت حسین رات دا ٹائم حضرت محمد بن حنفیہ امیر ابیرہ اینا دے حکم دے آکھیا تسی مدینہ چھوڑ دے وہ اینا توانو پریشان کرنا میں حضرت حسین رات دا ویلا 82 یا 83 قافلے دے اندر لوگ نے امیر ابیرہ جنہ دے اندر حضرت حسین دی بہن حضرت سیدہ زینب بھی موجود نے اور جس قافلے دے اندر حضرت سکینہ بنت حسین بھی موجود ہے اور جس قافلے دے اندر بیبار زین العابدین بھی موجود ہے اور جس قافلے دے اندر حسین دی بیوی بھی موجود ہے اور جس قافلے دے اندر حضرت عباس علمدار بھی موجود نے ایک قافلہ مدینیوں نکلن لگا حضرت حسین آئے نے امیر ابیرہ پہلے اپنی والدہ دی قبر تے دعا کی تھی پھر نانا جام دے روزے دی زیارت کی تھی اکھاں ڈولیاں نے حسین دیاں تے مدینہ چھڑ دے پینے تے دل نو رخ پینا شروع ہو گیا وے اوے پکڑ کے جالی روزے والی تے عرض کرے سکینہ آج چھوٹ چلائے کملی والیا اے تیرا شہر مدینہ امیر ابیرہ میں تے اکثر کہنا اور جس علاقے دے اندر بندے نے زندگی دے ایام گزارے ہون او محلہ چھڑنا تے او علاقہ چھڑنا بڑی جرت دی گل ہوندی دے امیر ابیرہ توجہ اے سفر شروع ہو رہے آوے اوے پینا پائی تے یار بیلی انہوں یاد پائندے جیڑا موت دے سفر تے ٹوریا ہووے اکھاں پھیر جام دینے کئی یار بیلی اور جدو اوکھا ویلا جند تے بنیا ہووے حضرت حسین مدینہ چھڑے آوے تے روم دیاں اے مدینے دیاں یاداں ستا رہیاں نے آج حسینو اے نواسائے رسول مدینے دیاں اے جراب دا ویلا وے اینا گلیاں دیاں جدائیاں حسینو یاد آ رہیاں نے اینا گلیاں دے اندر نانا جام دا چلنا اج یاد آ رہے آوے امیر ابیرہ مدینہ چھڑیا حسین نے اے مکے والا آئے نے حضرات مکے دے اندر شیب ابی طالب دی جڑی جیلے اور جتھے میرے نبی 3 سال زندگی گزاری اس جیلے ابی طالب دی جیل دے قریب حضرت حسین نے پراؤ ڈالے آوے اور لوگ محبت نل در در بردار آ رہے نے حضرت حسین دی زیارت کرنا آ رہے نے اور لوگ کہہ رہے نے اور ویکھو نواسائے رسول آ رہے آجے اور جگر گوشائے بطول آ رہے آوے اور جدہ چلنا آمینہ دلال محمد جیسا وے صلی اللہ علیہ وسلم اور جدہ لوگ آئے نے حضرت حسین بیٹھے نے اہل کوفہ نو پتہ چلے آوے حسین مدینہ چھوڑ دیتا وے انہاں نے خط لکھنے شروع کر دیتے نے حسین مدینے چھوڑے آرے مکے آئے حسین کوفے آ جاؤ اے جڑا کوفہ اہل کوفہ دے جڑے لوگ نے اے تے توڑے بابا حضرت علی رضی اللہ تعالی عنہ نال محبت کرنا والے نے اے تے حضرت حسن نال پیار کرنا والے نے اے تے آل رسول نال محبت کرنا والے نے حسین تسی کوفے آ جاؤ امام تسی ہوو گے مقتدی اسی ہووانگے اسی تواڈے نال محبت بڑی کرانگے پیار کرانگے امیر ابیرہ حضرت حسین وال اور جدو خط آئے نے حسین بار بار مشورہ کر دینے ایک بولن والے نے
आखिया फरमाया हुसैन अब्दुल्ला बिन अब्बास ने मशवरा दिता वे फरमाया हुसैन अगर तुसां कूफे जाना वे पहले कूफे दे हालात दा जायजा लिया जावे हजरत मुसलम बिन अकील इन्हां कूफे दे वल रवाना कर दिता जावे हालात दा जायजा लैणगे फिर जाके दसणगे ते हुसैन फिर जाया रे हजरत मुसलम निकले ने अपने शहजादे बच्चियां नो मेरे अबीरा मुलाकात कर लईए मुसलम ने चाचा जाद भाई हुसैन दा मुसलम हजरात जदों मिले ने अपने बच्चियां नो सीने नाल ला लिया मुसलम बिन अकील ने और कूफे वाल रवाना हो जांदे ने और जदों मुसलम कूफे वाल रवाना होए ने अहले कूफा ने वेखिया और वेखो हुसैन दा वीर आ रहा जे और वेखो मुसलम बिन अकील आ रहा वे और वेखो अहले बैत दा शहजादा आ रहा वे इन्हां इस्तकबाल कीता वे कि मुसलम बिन अकील तेरा आना मुबारक होवे और हुसैन दा सफीर बन के आया मुसलम मेरे अबीरा अहले किताब वालियां ने लिखिया मैं थे जलालुल उयून बहुत बड़ी किताब दे अंदर पढ़े अल्लामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह ने लिखिया वे मेरे अबीरा 3 दिन लंघ गए ने और 3 दिनों दे अंदर 18,000 कूफियां ने हजरत हुसैन दे हक दे अंदर बैत कर लईए मुसलम हुसैन नो बुला ले असी ते हुसैन दे मनन वाले असी ते हुसैन नाल प्यार करने वाले इन्हां ने अहले कूफा दियां मोहब्बतां वेखियां इन्हां हजरत हुसैन नो खत लिखिया वे हुसैन फसलां पक गईयां जे फसलां पक गईयां जे हुसैन कूफे आ जावो इथे आले रसूल नाल प्यार करने वाले ने इथे आले रसूल नाल मोहब्बत करने वाले ने खत हुसैन कोल पहुंचे आवे मेरे अबीरा वेखिया यजीद नो पता चले आवे हजरत हुसैन दे हक अंदर बैत हो रही है यजीद जेड़ा वे हजरत नुमान बिन बशीर जड़ा नबी दा सहाबी है कूफे दा गवर्नर है इनो कोदे तो हटा दिता वे इब्ने ज़ियाद नो गवर्नर बना दिता वे इब्ने ज़ियाद बसरे दा गवर्नर सी ओदा हटा के इनो कूफे दा गवर्नर बनान वाला यजीद यजीद नो पता सी इब्ने ज़ियाद आले रसूल नाल बुग़्ज़ रखन वाला वे आले रसूल नाल मोहब्बत नहीं करदा आले रसूल दा अपने दिल दे अंदर एहतराम नहीं रखदा इब्ने ज़ियाद आया वे कूफे दे अंदर इन्हें साथियां नो नाल ले आवे और सफेद रंग दी पगड़ी बन्नी है सवारी ते सवार हो के अहले कूफा दी तरफ जा रहे आवे अहले कूफा मुस्कुराए ने आंदे ने ओए वेखो नबी दा नवासा हुसैन आ रहा जे ओए वेखो जनती शहजादा हजरत हुसैन आ रहे ने मेरे अबीरा ए अहले कूफा वाल आया ए मस्जिद जड़ी मरकजी मस्जिद दे करीब रुक गया वे इन्हें वेखिया बड़े बड़े कूफियां ने बैत कर लईए ए आके कहंदा वे जिन्ना अपने बच्चियां नो ज़िबा कराना में ओ हुसैन दा साथ देवे और जेड़ा चाहंदा जिंदगी बच जावे ओ हुसैन दी बैत तोड़ देवे मेरे अबीरा 3 दिन गुजरे ने इन्हें जदों ऐलान कीता वे अहले कूफा दे लोग जेड़े ने आहिस्ता आहिस्ता हुसैन दा ओए बैत तोड़ दे जा रहे ने मुसलम दा साथ छड़ दे जा रहे ने ओए नौजवानो बंदा अंदर और होवे ते बाहर और होवे उस बंदे दी भी कोई जिंदगी नहीं रे और दुनिया दा बड़ा बड़ा गंदा बंदा रे और जेड़ा अंदर और होवे ते बाहर और होवे कई लोग ऐसे ने और जिन्हां दे चेहरियां दा पता ही नहीं जे लगदा और चेहरियां तो मासूम लगदे ने इन्हां दे अंदर एक अजदहा बैठा हुंदा वे और चेहरियां तो सही लगदे ने इन्हां जालमां दे अंदर एक सप बैठा हुंदा ने और सांप को बंद कर दिया सपेरे ने ये कहकर इंसान
احسان کافی ہے انسان کو ڈسنے کے لیے۔ میرے امیرا انہاں ظالماں نے ایک پاسے محبت دا اظہار، ایک پاسے مسلم دا ساتھ چھڑ دیتا وے۔ انہاں دے بارے کیا کر دے سن لوگ کہ کوفی لا یوفی، کوفیاں دے اندر وفا نہیں ہو سکتی، کوفی لا یوفی آج دے دور اندر بھی موجود نے۔ انہاں ظالماں نے حضرت امام حسین نو بلا کے حضرت حسین نال غداریاں کی تھیاں، آل رسول نال محبت دے دعوے کر کے، اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے وفا کر کے انہاں نو دسیا کہ وفا دا بادشاہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ۔ اے محبت دی گل سنے ہم دے درا، وفا کا بادشاہ حسین ہے، واہ حسین ہے، جڑا ماند ہے سبحان اللہ۔ وفا کا بادشاہ حسین ہے، واہ حسین ہے، میرے دل کی چاہ حسین ہے، واہ حسین ہے، واہ حسین ہے۔ کربلا سے آج بھی آتی ہے یہ صدا، کربلا سے آج بھی آتی ہے یہ صدا، کربلا کا شاہ حسین ہے، واہ حسین ہے، کربلا کا شاہ حسین ہے، واہ حسین ہے۔ پھلام دیاں ہوندیاں نے کئی قسم، کئی کلر تے کئی ڈیزائن، نام دی رنگت تک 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 کے پئی ہوندی دنیا فینے۔ دو پھول جگتے ایسے نے جڑے میرے نبی دے دل دا چینے، ایک پھول دا نام حسن یارو تے دوجے پھول دا نام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ وفا کا بادشاہ حسین ہے، واہ حسین ہے، واہ حسین اللہ۔ جتے حسین لیٹے نے اللہ کروڑا رحمت آمدہ نزول فرمائے، آکھو آمین۔ حضرت مسلم بن عقیل ہانی بن عروہ نام دا انہاں دے کر دے اندر حضرت مسلم جا کے بیٹھ گئے۔ جدو کوفیاں ساتھ چھڑیا آکھیا ہانی بن عروہ دے گھر دے اندر کچھ دن گزرے تے مسلم بن عقیل نو جدو ادھر گزریا تھوڑے دن کسی نے خبر کی تھی کہ ہانی بن عروہ دے گھر دے اندر مسلم موجود ہے۔ ہانی بن عروہ نو بلایا ابن زیاد نے، انہاں کیا تیرے گھر دے اندر مسلم اندر نہیں ہے؟ کہنے لگے تیرے گھر دے اندر موجود ہے، اگر تینوں میں شہید کر دیتا جائے گا۔ حضرت مسلم نو گرفتار کر کے یہ لے کے آئے، حضرت مسلم بن عقیل نو سامنے کھڑا کیتا، اہل ابن زیاد کھڑا تے اکھاں دے اندر آنسو برس رہے۔ فرمایا ڈر لگ رہا تینوں؟ ابن زیاد بولیا، فرمایا ڈر نہیں پیا لگدا، میں اس وجہ تو پریشان ہو گیا کہ میں حضرت حسین نو خط لکھ بیٹھا ماں، کوئی ہے اس مجمع اندر جڑا حسین نو روک دے وے، انہوں دس دے وے کہ ویر حسین نہ آنا، ایتے ظالم غدار لوگ نے، ایتے بے ایمان نے، ایتے تواڈے خون دے پیاسے لوگ نے، ایتے حضرت حسن نو زہر دے کے شہید کرنے والے لوگ نے، تواڈے بابا علی نو شہید کرنے والے لوگ نے، ایتھے نہ آیا جے میں خط لکھیا وے انہاں دی محبت وے کے۔ حضرات حضرت حسین
حسین ادھروں نکلے نے حضرت مسلم بن عقیل نو چھت تے لے جا کے شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون حضرت حسین دا قافلہ مکیوں روانہ ہون لگا خبر کوئی نہیں کہ مسلم نو شہید کیتا گیا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا حضرت حسین مکے چو روانہ ہون لگے نے حضرت عبداللہ بن عباس کہنے نے ذرا آنکھو رضی اللہ تعالی عنہ فرمام دینے ویر حسین کوفے نہ جایا جے اہل کوفہ دے اندر وفا کوئی نہیں حسین تو اڈا چیرہ جیڑا وے اے تو اڈی داری منو خون دے اندر لت پت نظر آ رہی ہے حسین کوفے نہ جایا جے اگر منو پتہ لگ جاوے میں تو اڈی سواری دے آگے لیٹ جاواں تسی رک جاو میں عبداللہ لیٹن واسطے تیارا حسین میرا دل مطمئن کوئی نہیں نے میرے ابیرہ حضرت حسین نے آکھیا ابیر عبداللہ میں انج نہیں پیا جامدہ اے خط ویکھو نمبڑے اہل کوفہ والے خط لکھے نے میرے ابیرہ حضرت حسین نے اور جدو خط دکھائے نے ادھروں حضرت حسین روانہ ہوئے نے اہل کوفہ وال حسین جا رہے نے میرے ابیرہ چل دیاں اور مقام سالیہ ایک جگہ وے ایتھے حسین رکھے نے حضرت حسین نو خبر مل گئی ہے حسین کوفے نام دایا جے تو آڈے سفیر حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا اور بے دردی دنال شہید کیتا گیا انا للہ و انا الیہ راجعون میرے ابیرہ جدو شہید کیتا گیا نا حضرت حسین مقام سالیہ تے جدو پہنچے نے اور ساتھیاں نال مشورہ کیتا وے اور جدو خبر ملی حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا حضرت حسین پڑھ دینے انا للہ و انا الیہ راجعون اے مسلمانوں دکھ آ جاوے اے مصیبت آ جاوے پریشانی زندگی دے اندر آ جاوے اے وین ویلے نہ کریا کر اے کوئی فوت ہو جاوے اے بیٹا ٹھر جاوے یا ماں باپ ٹھر جاون میرے نبی دی سنت حضرت حسین دی سنت اے اپنی زبان چو اوکھیاں ویلیاں تے پڑھیا کر انا للہ و انا الیہ راجعون میرے ابیرہ رونا جائز اکھام دا رونا جائز اکھام تے کسے بندے دا بھی کنٹرول نہیں جے ہوندہ میرے ابیرہ رونا پٹنا تے کرنا وین ویلا منا ہے جے قرآن و حدیث اندر اکھام دا رونا جائز وین کرنا اسلام اندر جائز نہیں جے حضرت حسین اکھاں ڈولیاں نے آکھیا دا ساتھیو دسو ساڑے بھائی نو شہید کیتا گیا تواڈا کی مشورہ وے اہل بیت دے لوگاں نے آکھیا اسا ہن واپس نہیں جانا اسی تے مسلم دا بدلہ لے کے جاواں گے اسی اپنے بھائی دا بدلہ لے کے واپس جانا میں حضرت حسین نکلے نے ایک اور مقام تے پراؤ ڈالیا گیا ایک خبر دین والے نے آکھیا حسین 18,000 کوفیاں نے آج حسین دا ساتھ چھڑ دیتا وے اینا تھوڑی بیت توڑ دیتی ہے اور صرف پیسے ہم دی لالت جے اندر صرف کرسی ہم دی لالت دے اندر ابن زیاد بائیمان نے نا اعلان کیتا وے جڑا حسین دی بیت توڑے گا انہوں انعام دیتا جائے گا انہوں پیسے دیتے جان گے اینا ساریاں نے حسین دی بیت توڑی انکار کر دیتا وے حضرت حسین نے مشورہ کیتا وے فرمایا ہن اسم جانا ہی جانا وے 61 ہجری یکم محرم دا دن آیا 61 ہجری ہجرت دے 61 سال بعد حضرت حسین آئے نے میدان کربلا دے اندر آئے نے میرے ابیرہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مقام
جام نینوا دے قریب آگے اور نہر فرات دے قریب آگے اے کرب و بلا دا میدان حضرت حسین اور خیمے لگ گئے نے اور جدو خیمے لگے نے حضرت حسین دیاں بیٹیاں اور بیوی تے سارے خیمے دے اندر اے با پردہ جنتی شہزادیاں خو عورتاں اے ساری ہم جدو خیمے دے اندر گئیاں نے حضرت حسین اتھے نماز پڑھ رہے نے حضرت حسین امیر ابیرہ اللہ تعالیٰ دی عبادت کر رہے نے اور 9 محرم دا دن آگے آوے اور 7 محرم والے دن امیر ابیرہ ایک کافلہ آیا وے انہا کافلے دا جڑا امیر حضرات توجہ کرنا عمر بن سلمہ آکے کہنے لگا حسین یزید دی بیعت کر لو آکھیا میں بیعت نہیں کرانگا فرمایا یا واپس ٹور جاؤ آکھیا واپس بھی نہیں جانا میں یزید نال ملاقات کرنا چاہنا ہمدہ جے یزید دی بیعت نہیں کرنی میں پھر تواڈے سر تے ہی کھڑا رہواں گا اور 7 محرم دا دن انہیں جڑی نہر فرات ابن زیاد بےایمان نے ظالم نے ایتھے پہرے لگا دیتے نے اور سارے پانی پین گے نبی دے نواسے پانی نہیں پین گے اہل بیت تک پانی نام جاوے امیر ابیرہ جدو انہیں پہرے لگا دیتے گے نے آکھیا چاچاؤ عباس نکلو نہ اٹھ کے پانی لے کے آو وضو کریے اے پانی لین واسطے گے نے امیر ابیرہ نماز ادا کی تھی نا 9 محرم دی رات دا دن حضرت حسین نے آکھیا خطبہ دیتا تھے آکھیا اوے اہل کوفہ والیو توجہ کرنا اندرہ حضرت حسین کہیں دینے اہل کوفہ والیو تو سا گداریاں کرنیاں شروع کر دیتیاں نے تو پتہ ہے میں کونا میں او حسین اور جنوں پیاس لگ جاوے تے میرا نانا اپنی زبان میرے منہ دے اندر پا دیندہ سینا میں او حسین اور جڑا نماز پڑھ دیاں اپنے نانے محمد دی کمر تے بیٹھ جاواں تے میرا نانا لمبا سجدہ کر دیندہ سینا میں او ہوئی حسین اور جدے بارے میرے آقا نے آکھیا سی آلو حسین منی و آنا من آلو حسین رضی اللہ تعالی حسین میرے بچوں میں حسین بچوں آکھیا اوے کوفی و ظالم میں اوہی حسین جدے بارے میرے نانا محمد نے آکھیا سی الحسن والو حسین شباب اہل الجنہ اے جنتی نوجوان نام دے سردار نے میرے ابیرہ ظالم و گداریاں کیتیاں نے میرے ابیرہ رات گزریے ایک آن والے نے آکھیا حسین ان تینوں اساں شہید کر دینا میں اور 9 محرم دا دینے رات دا ٹیم خزید حضرات خیمے دے اندر آئے نے دیوہ بل رہے آوے اور نوجوانوں تھے گالو سنے آوے اے دیوہ جل رہے آوے حسین نے دیوہ بجا کے آکھیا اور جڑا جانا چاندہ ٹور جاوے حسین دا ساتھ چھڑ دے وے میرے ابیرہ اور جڑا جانا چاندہ ٹور جاوے اور دیوہ بج گیا کنی دیر بجے آرے آوے میرے ابیرہ جڑا نسلی یار ہندارے اوکھے آمیلے ہم تے ساتھ نہیں جے چھڑ دا حضرات دیوہ جلایا گیا وے تے جدوں دیوہ چلے آتے سارے ہی بیٹھے نے آکھیا حسین تیرے نال جیوانگے تیرے نال مرانگے حسین تیرا ساتھ نہیں چھڑانگے حضرات 10 محرم دا دینے انہا ظالمہ سامنے فوجاں کھڑیاں نے میرے ابیرہ حضرت حسین اور جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی بساون سی آیا او دھرتی جدے بل نہ تک داشی کوئی اور سید انو سینے لاون سی آیا روم دے سی بچے نہ ملدا سی پانی روندہ اے دل جد اے سوندہ کہانی جا اشگر لئی سید نے پانی سی منگیا اے خیمے دے اندروں آواز آئیے
آکھیا حسین ساڈا پانی بند علی اصغر رو رہا وے میرے ابیرا حسین نے اٹھایا آکھیا اہل کوفہ والے ہو پانی میرا بیٹا عمر تھوڑی ہے انہیں تیر دوار کیتا ہے حسین دے بیٹے علی اصغر دے حلق دے اندر لگے آوے میرے ابیرا حضرت علی اصغر نو تھے دفن کر دیتا گیا اور جوان بیٹے کی میت پر جو نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین رضی اللہ جنگ شروع ہو گئی ہے میرے ابیرا جدو جنگ دا آغاز ہویا وے اور 10 محرم دا دینے علی اصغر دی شہادت تو بعد میرے ابیرا توجہ کرنا اندر حضرت حسن دا بیٹا آیا عبداللہ شہید کر دیتا گیا حضرت حسن دا دوسرا بیٹا قاسم آیا شہید کر دیتا گیا حضرت حسین دا بیٹا علی اکبر آیا شہید کر دیتا گیا اون بن محمد آیا شہید کر دیتا گیا میرے ابیرا حسین تلوار پھڑیے انام دے نال لڑنا شروع کر دیتا وے میرے ابیرا اس سارے ظالم کٹھے ہو کے آئے نے انہاں نے 33 تلوارا حضرت حسین دے اوپر چلائیاں نے انہاں تیر مارے نے حسین شہید ہو کے گر گئے کربلا دے میدان اندر ایک ظالم اگے ودے آوے انہیں 30 تلوار ماریے حسین دا سر جدا ہو گیا وے میرے ابیرا خیمے دے اندر کسے دسے آؤ کہ حسین نو شہید کر دیتا گیا اور جدو خیمے چو بیٹی باہر آئیے اور بہن زینب باہر آئیے انام دی بیوی باہر آئیے اپنے ویر نو شہید ہمدہ بکھے آوے اور بیٹی دے سامنے حضرت حسین تے کورے درہا دیتے گئے نے اور بیٹی دے سامنے انہا ظالمہ نے تلوارم دے وار کیتے حسین دے اور نوجوانوں حضرت حسین 10 محرم دا دینے لڑن دا ارادہ بھی کوئی نہیں سی اور زین اندر خیال سی نانے دا دین بچ جاوے حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید کیتا گیا وے ادھرو سیدہ زینب دیاں کھامبر سیانے میرے ابیرا حضرت سکینہ بنت حسین رو رہیاں نے اور ساڑھے بابا نو شہید کر دیتا گیا انہا ظالمہ نے حسین دا سر اٹھایا وے ابن زیاد دے سامنے رکھ دیتا وے ابن زیاد نے چھڑی ہاتھ دے اندر پھڑیے حضرت حسین دے ہونٹاں تے مار داوے حضرات ایک صحابی کھڑا وے زید بن ارکمہ رضی اللہ تعالیٰ لو فرمان دے نے ابن زیاد بدبختاو نا ماری اینا ہونٹانو آمینہ دے لال چمیاں کر دے سن میرے ابیرا اس ظالم نے ظلم دی اخیر کیتی ہے 10 محرم نو نواسائے رسول نو شہید کر دیتا گیا ابن زیاد نے جدو چھڑیاں دے وار کیتے حسین دے ہونٹ تے اور جدو چھڑیاں ماریاں آج بھی یاد ہے تاریخم دے اندر اے ظالم جدو مر گیا وے ایک سپ آیا اس ظالم دے ہونٹاں دے اوپر انہیں ڈنگ ماریا جنہیں چھڑیاں حضرت حسین تے چلائیاں سن اور لوگوں وفا کر کے دکھائی ہے حسین نے اپنے نانے دے دین دی خاطر اپنی جاندہ نظرانہ پیش کیتا حسین نے اپنے بچے ہم دے سامنے شہید ہوئے سیدہ ام سلمہ نو مدینے خبر پہنچیے نبی دے نواسے نو شہید کر دیتا گیا حضرت سیدہ نے حتیٰ نو اٹھا کے بد دعا دیتی ہے اللہ نبیاں قبرہ آگ دے نال پڑھ دے جنہ حسین نو شہید کیتا ہے 10 محرم والے دن سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو بے دردی دے نال شہید کر دیتا گیا اللہ ندی شہادت قبول فرمائے زندہ رکھے اسلام تے اللہ زندہ رکھے اہل بیت دی محبت اندر اہل بیت دے پیان اندر حسین نے اپنی جاندہ نظرانہ پیش کر کے صبر دا مظاہرہ کیتا حضرات صبر کرنا یہ بہت بڑا عمل ہے اللہ کی دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر اہل بیت نال محبت دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین